دے قریب نہ جاؤ لوگوں سنا دے قریب نہ جاؤ آج کتنے بیٹیاں دیاں زندگیاں رول گئیاں تیری نکی جی غیرت دی وجہ تو تیری نکی جی انا دی وجہ تو اجے پتر دے 4 کمرے نہیں بنے اجے پتر دے لینٹر نہیں پائے اجے پتر نے کوٹھی نہیں پائی آج مسلم بیٹیاں کیوں رول گئیاں پھرا 12-13 سال دی بچی بالغ ہو رہی ہے 12-13 سال دا بچہ بالغ ہو رہا ہے 14 سال دا بچہ بالغ ہو رہا ہے کیوں بالغ ہو رہا ہے تیریاں خراکاں بھی ہیٹ والیاں کتے شوہر میں تے کتے برگر مسالے والیاں خراکاں تیرے بچیاں دیاں ہو گئیاں رات نو پیزے تے رات دے 2 بجے شوہر میں کھا گئی تیرے میدے چ ہیٹ آ گئی اج دنیا چ ذرا سوچ جاؤ ملکاں دی منجی گلی دے اندر انصاریاں دی گلی وچ ناصر مدنی آیا ہے میرے بچوں میں پیغام دینا آیا ہے اے سارا گناہ بچہ پارا 14 سال دا بالغ ہو رہا ہے 14 سال تو بعد 14 سال اور لگن 28 سال 30 سال دی عمر چ بچے دی شادی کرنا ہے 14 سالہ چ بچے اپنی جوانی برباد کر بیٹھ دینے لوگاں دیاں بیٹیاں دیاں عزتاں برباد کر دینے لوگاں دیاں بیٹیاں اپنی عزتاں برباد کر دینے یہ موٹر وے پہ واقعات کیوں ہوتے ہیں یہ گلیوں میں واقعات کیوں ہوتے ہیں یہ 4 سال کی بیٹی کی عزت کیوں لوٹی جا رہی ہے تم نے فاطمہ کا نقشہ چھوڑ دیا تم نے مصطفیٰ کا نقشہ چھوڑ دیا تم نے آل محمد کو چھوڑ دیا تم نے صحابہ کو چھوڑ دیا تم نے میرے نبی کے کردار کو چھوڑ دیا آج کتنے ماں باپ بیٹھے اس گلی میں اور چلے آج جڑے کمرے چکلا بیٹا سوندا ہے کیا تو ایک 4 پئی واسطے اپنی بہولی جگہ نہیں رکھ سکتا اللہ جاندا تیرے جہیز دی وجہ تو کتنیاں بیٹیاں زنا دا شکار ہو گئیاں تیرے گندے رواج تیری بیٹی تے بستر تے سیکل ماری دی وجہ تو کتنیاں بیٹیاں دیاں عزتاں برباد ہو گئیاں کتنے ماں باپ دیاں پگڑیاں گلیاں چ رول گئیاں تیرے گندے مکان تے نویں ڈیزائن والے مکاناں دی وجہ تو کتنے بچیاں دیاں جوانیاں برباد ہو گئیاں حضرت امام مسلم بن حجاج نے صحیح مسلم چ لکھے آئے ایک بندے نے 60 سال عبادت کی تھی آپ فرماندے نے بازار چ چلے گیا بازار سب تو گندی جگہ دانا ہے ویرا مسجد سب تو اچھی جگہ دانا ہے آج مستانو تو ویران کر دیتا ہو بازارانو سجا کے آباد کر دیتا ہو بازار سونے دیاں تاراں نال بھی سجاویں بازار کل بھی گندا ہے بازار اج بھی گندا ہے بازار قیامت تک گندا ہے جنہوں نبیاں دے سردار نے کیا ہوئے کائنات دے سونے نے کیا ہوئے بازار سب تو گندی جگہ دانا ہے انہوں تو سونا بھی بناویں وہ سونا نہیں بن سکتا انہوں تو سونا سجاویں وہ پھر بھی سونا نہیں بن سکتا انہوں تو بیکھن جاویں پھر بھی سونا نہیں بن سکتا میرے نبی نے فرمایا ہے بازار چ نظراں نیچیاں کر کے گزرنا میرے نبی فرماندے نے کالے کالے قدمانہ بازار چ جانا استراری حالت چ بازار چ جانا ضرورت دے تحت بازار چ جانا آج کتنے ماں باپ نے جنہاں اپنے بیٹے تے بیٹیاں نو نوکری تے مکان تے کمرے تے جناب جہیز دی وجہ تو سانی بنا دیتا ہے پر میرے نبی فرماندے نے جب تک بچے دی شادی نہ کیتی جائے او دے زنا دا گناہ اے دے ماں باپ نو نہ دی نال دیتا جائے گا کہ تیری ذمہ داری ہے آج کتنے میرے دوست احباب نے جنہ جوان بیٹیاں دی عزتاں لٹیاں گئیاں مسلم چلے کے آئے انہیں 60 سال عبادت کی تھی ایک دن بازار چ گیا ہے انہیں پیڑی عورت وال ویکھیا اے دا دل جڑا ہے او دے تے آ گیا فریفتہ ہو گیا او دے نال زنا کیتا ہے ایک تالاب چ غسل کر رہا ہے ایک فقیر آیا کہندا اللہ دے نام تے روٹی دا سوال ہے اس فقیر نو روٹی دے دیتی بے نیاز نے آسمان تو آواز ماری میرے رب العالمین نے آواز ماری او میرے فرشتوں جی مولا حکم ہے ملک الموت جنتی لباس لے جاؤ جنتی لباس لے جاؤ اور اس میرے بندے دی روح قبض کر لو نا مولا انہیں نے زنا کیتا ہے حضرت امام بخاری نے 7297 حدیثاں لکھیاں صحیح بخاری چ 6 لاکھ حدیث رسول دا حافظ امام انہوں امام بخاری کہندے نے 63 سال عمر پائی امام بخاری نے 194 ہجری
ہجری چ پیدا ہوئے میرے ویرا نبی پاک دو 184 سال بعد پیدا ہوئے او امام بخاری اپنی بخاری چلے گئے جدے کل حیا مک جے او دے کل دین محمد مک جاندا ہے جدے کل حیا مک جے او دے وچوں اللہ ایمان کھینچ لیندا ہے اے بخاری چ لکھیا ہے اگے صحیح مسلم چ حدیث ہے امام مسلم بن حجاج 200 ہجری چ پیدا ہوئے او امام مسلم بن حجاج جنہاں دی حدیث نو صحیح ہین دا درجہ دیتا گیا ہے یعنی جڑی مسلم تے بخاری چ حدیث موجود ہوئے انہوں صحیح ہین کہندے نے اس امام مسلم بن حجاج نے لکھیا ہے انہیں 60 سال عبادت کی تھی اے حکومت رہی تے کئیاں دی 60 سال عمر بھی نہیں رہنی کیونکہ سوچیں ہی بڑیاں نے فکراں بڑیاں نے مہنگائی دا دردناک عذاب ہے لوکاں دے گھر نہ بل پورے ہون نہ روٹیاں پوریاں ہون تے لوکاں دی عمر 60 سال کیویں ہوئے پاکستان دی ایوریج جڑی پرسنٹیج چل رہی 47 تو 54 سال چلتی پئی ہے پر 60 سال عبادت کرنے والا مسلم شریف چلے گیا ہے انہیں عبادت بڑی کیتی ہے نا بازار چ نکلے آئے انہیں لڑکی وال ویکھے آؤ زنا کر لے آؤ تلاب چ غسل کر رہے آئے فقیر نو روٹی بھی دے دیتی آسمان تو آواز آئی ہے میری بہنیں تو ہی دھیان نہ سن لاؤ میرے ویرا تو ہی سن لانا آسمان تو آواز آئی فرشتے دی روح قبض کر لو مولا تے ہن دوست کیے ایدا تے ایمان یہ دے کل چھین لیا گیا ہے ایک زنا کیتا ہے ایدا ایمان چھین لیا ہے ایک زنا کیتا ہے کسے دی بیٹی دی عزت لٹی ہے ایدا ایمان یہ دے جو کھچ لیا گیا ہے ہن اللہ دی مرضی ہے واپس کرے نہ کرے میرے فرشتوں اس کو کہہ دو تو پکا دوست کیے تو جدو زنا کیتا ہے تیری 60 سال دی عبادت میں ضائع کر دیتی ہے تے نالوں نو کہہ دیا جے تو دوست کیو کہ میری مخلوق دے رحم کھاتا ہے بے ایمان ہو کے میرے مخلوق دے میرے مجبور بندے نو اپنی روٹیاں دیتیاں نے ہن میں تینو اس وجہ تو جنت دینی ہے تو دوست کیو کہ میرے اپنا جی مخلوق دے رحم کھا رہے ہیں میں رحمان ہو کے تیرے دے رحم کیوں نہ کھاواں آج کتنے بیٹھے نے کتنے کھڑے ہو میرے بچوں او میرے بزرگوں آج کتنے مسلمان انہیں 60 سال دی عبادت ایک زنان ضائع ہو گئی آج کنے بچے نے تیرے موبائلہ چ کتنیاں بیٹیاں دے نمبر نے تیرے بازوਆਂ تے کتنیاں بیٹیاں دے نام لکھے نے مینوں بتلاؤ تو کتنیاں دیاں عزتاں لٹ چکے ہیں اور کالجاں تے یونیورسٹیاں چ اکیڈمیاں چ عنوان میں آپ سے شادی کروں گا بعد میں اس کے ساتھ اپنی حوث نکال کر اس کی عزت کا جنازہ نکال کر پھر اس کو بولتے ہو میں نے تمہیں بلاک کر دینا ہے پھر اس کے ساتھ نمبر بلاک کر دیتے ہو پھر اس کو جناب جی ڈیلیٹ کر دیتے ہو وہ دنیا میں بیٹی کس کو منہ دکھائے اور میرے بچوں لوگوں کی بیٹیاں کو ورگلا کر تمہیں تو فاطمہ کا حیا بھی یاد نہ رہا تمہیں تو مصطفیٰ کا کردار بھی یاد نہ رہا ایک زنا دی وجہ تو میں 60 سال دی عبادت ضائع ہوگی آج کنے نوجوان نے انہاں دے چہرے ویکھو نا رنگ پیلے پے ہوئے نے سکے سکے منہ نکلے نے اے ماں باپ دا قصور ہے میرے نبی کو ایک بیٹی کھڑی ہے آدھی سونیا میں تڑنا نکاح کرنا ہے آپ فرماتے نے میری حاجت نہیں گی لاگے غریب جیا سیافی ہے کہندہ سونیا میرے نہ شادی کر دو آپ فرماتے نے سونیا نہیں فرمایا چاندی سونیا نہیں آپ فرماتے نے کوئی لوہے آپ کوئی پتل دا چھلا سونیا نہیں آپ فرماتے نے اور کوئی قرآن دی سورتاں یادی کہنے لگا قضا و قضا قضا و قضا قضا و قضا قضی کو میرے نبی فرماندے نے بول کہندا سونے پلامی یاد آپ فرماندے نے او میرے بچے اس صورت اپنی پیغم نو زبانی یاد کرا دے میں حق مہربان دیتا ہی جاؤ جا کے اپنا کر وسالو تیرے نبی نے نہ دنیا چ تھیلا منگیا تیرے نبی نے نہ مکان پوچھیا تیرے نبی نے نہ کلی پوچھی تیرے نبی نے نہ جہیز دا سامان پوچھیا نہ اس عورت نے کیا سونے اس بھوکے نال مینوں ویہون لگے جے جدے کول تیلا بھی نہیں جدے کول چھلا بھی نہیں جدے کول سونا بھی نہیں آج کتنے ماں باپ کرسیوں پہ بیٹھے ہیں سوچن پہ مجبور کر دوں گا 1 گھنٹہ ہو گیا میں نے سانس نہیں لیا میں چاہنا جمعت دا درد دے جاؤں میں چاہنا جمعت دا فکر بیان کر جاؤں میں چاہنا فیصلہ باج اس گلی چ ایسی تقریر کراؤں میری بیٹیاں دی عزت محفوظ ہو جائے میرے بیٹیاں دی عزت محفوظ ہو جائے میرے بھائیاں دی عزت محفوظ ہو جائے آج فیصلہ پاتیوں میری یہ تقریر کلے بے کے کتے سنیا جائے تیرے اندر والے ضمیر جاگ بن گئے آج کتنی مسلم
بیٹیاں ہیں 4 سال کی بیٹی کی عزت لوٹی گئی 7 سال کی بیٹی قصور میں زینب قتل کیس اس کا بابا مجھے ملاؤ میرے گلے لگ کے رویا اللہ دی قسمیں اج روندیاں تیریاں پینا پھل ورگی زینب اس بیٹی دی تصویر ویکھیے کلیجہ پھٹ جاندا اج روندیاں تیریاں پینا آکھڑے زینب رانیے تیرا بابا مکیوں ٹریا تیرے لیے بازیاں لیاں آ ویکھنی بیٹی زینب آ گئیاں تیریاں بازیاں ویکھ تیریاں بازیاں آئیاں آ کے سب نے گلاں پچائیاں تاڑی زینب رل گئی روڑی روڑی اتے لاش کھائیاں آ جانی ہن زینب دیئے رو رو کھاں ساڑیاں اج روندیاں تیریاں پینا آکھڑے زینب رانیے تیرا بابل رو رو تھکے آؤ کیڑا کونا پینا چھڑے آؤ تیرے حق لی گلیاں رکھیاں اللہ جاندہ کیا منظر ہے امام الانبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو بالکل انج ڈسٹرب نہ کریا کرو گفتگو سنو کتنا منظر ہے کیا ایمان والو میں ایک ایک بندے نو آج سوچ دے رہے ہیں لوگوں میرے نبی نے اپنی بیٹی دی ٹائم نال شادی کی تھی آج کتنے بیٹھے نے جڑے مکانہ مگر لاکے بیٹیاں دی عزتان ہو رہے نے انہاں ماں باپ نو پوچھنا چاہنا ہے تیرے نبی نے تے شادی تے تیلا نہیں لگن دیتا ہو آج کتنے بیٹے نے میں دیکھے آپ پتیجیاں کرچ بیٹھیاں نے چاچے رشتے باروں لب دینے بیٹی بھی خوبصورت ہے پتیجی بڑی لکھی بھی ہے قد بھی پتیجی دا بڑا اچھا ہے مگر پیرو اس کا قصور کیا ہے وہ ایک غریب گھرانے کی بیٹی ہے اس کا قصور کیا ہے اس کے بابے کے نئے زمانے کے مکان نہیں وہ تم نے تو اپنی بھتیجیوں کی زندگیاں برباد کر دی تم نے تو اپنی بھاجیوں کی زندگیاں برباد کر دی رشتے پائر سے ڈھونڈنے جاتے ہو اپنوں کو کئی کلر کی وجہ سے چھوڑ دیتے ہو اپنوں کو اپنا مکانوں کی وجہ سے چھوڑ دیتے میں حیران ہوں ایک زنا دی وجہ تو 60 سال دی عبادت ضائع ہوگی آج کنے کھڑے جے اور میرے پتروں میرے سجنوں میرے بزرگوں کتنیاں بیٹیاں نے جڑیاں 30 سال دیاں کرچ بیٹیاں نے 28 سال دیاں کرچ بیٹیاں نے سب مسلم معاشرے نے اپنا بگاڑ آپ پیدا کیتا ہے یہاں حکومت کا کوئی قصور نہیں عدلیہ کا کوئی قصور نہیں پولیس کا کوئی قصور نہیں قصور ماں باپ کا ہے ایک کمرے میں کیلا بیٹا سوتا ہے اگر اس میں ایک چارپائی بہو کی لگ جائے تیرے گھر دی عزت بچ جائے تمہیں مکان عزیز ہو گئے تمہیں جہیز عزیز ہو گیا تمہیں 4 کمرے عزیز ہو گئے کہ میرے بیٹے کے لگ کمرے ہوں گے اس کی لگ دکان ہوگی چلیا 2 روٹیاں تیرا پتر کھاندا ہے 2 بہو کھا لے گی تیرا گھر کو جڑتے نہ چلاؤ تیری دکان کو جڑتے نہیں چلی دیکھ میرے نبی آندے نے میری دی فاطمہ میں تیری شادی علی نال کرنا چاہنا ہے ادا مطلب ہے بیٹیاں نو پوچھ لینا اگر غیرت دا مسئلہ ہوندا ہو میرا نبی کدی بھی مشورہ نہ دیندا ہو میرا نبی کدی بھی اپنی بیٹی نو نہ پوچھدا ہو سیدہ فاطمہ نے خاموشی اختیار کر لئی عرض کردا فیصلہ بادی ہو خاموشی اختیار کر لئی میرے نبی کریم دی بیٹی فاطمہ تو زارا خاموش ہو گئیاں ادا نہ کی رضا مندی دی علامت ہے بیٹیاں نو سمجھ جانا چاہیے ماں باپ بیٹیاں دا برا نہیں تکدا ماں باپ بیٹیاں دا برا نہیں تکدا میری بیٹیو ماں باپ دنیا چ بیٹیاں دا برا نہیں تکدا اج وقت ہے تسی اپنے ماں باپ دیاں فرما بردار بن جاؤ سونی صورت مگر لا کے زندگی برباد نہ کرو میرے بچوں سونی صورت ہوئے کہ تو گلیاں چ اس طرح لینا ہے تو گھڑیاں چ واج جانا ہے ذرا لفظ سنو ذرا دھیان دینا میں کہنا ہے حسن کچھ بھی نہیں سیرت سونی ہونی چاہیے حسن تے اللہ پاک نے بڑیاں بڑیاں نو دیتے نے پر اللہ دے ہاں حسن دی قدر نہیں اللہ دے ہاں تے تیرے حسین لمحہ
सुहाग तेरी सीरत दी कदर है। अज कितने खड़े ने मेरे दोस्त नौजवान खड़े ने जिन्हां दे मोबाइलां च मुस्लिम बेटियां दे नंबर ने। अज कितनियां बेटियां दे ना बाज़मां ते लिखदे ने, मोटरसाइकिल दियां लाइटां ते लिखदे ने। बताओ बताओ मेरे बच्चों, कल क़यामत नूं मेरे आका दे सामने जाओगे। आका मैं ना जी ताज कलोनी च बोले दी चुकी चो माई दी चुकी चो हजवेरी टाउन तो आया, मेरे आका मेरी शफात कर दो। हुसैन दा नाना ज़हरा दा बाबा कहेगा ओ तू किधर दा मेरा गुलाम है। मैं ते काफर दी धी दा सर कजिया ओ कलमा पढ़ के मुसलमान हो गई, तू किधर दा मेरा गुलाम है। तू मेरियां कलमे वालियां धीयां दियां इज्जतां बर्बाद करके आया है। उस दिन फिर क्या बनेगा? उस दिन कोई शफात लेने के लिए आपका मुंह सामने होगा, बेटा नीचे बैठ जाओ नीचे। उस दिन क्या बनेगा? ये फिक्र वाली आज की तकरीर एनु पल्ले बन के ले जाओ। मियां साहब फरमांदे ने सोनी सूरत दा आशिक होना ते एक दी वडियाई, उस सोने दा आशिक हो जा वो जिस शक्ल बनाई। बेटा बैठ जाओ नीचे, बैठ जाओ। बेनियाज दा कुरान की कहंदा पिया है, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैति व युतहिराकुम ततहीरा। अल्लाह ने आले मुहम्मद नू हर नजस तो पाक कर दिता है, हर गलाजत तो पाक कर दिता है। जरा लफ्ज़ सुनिया जे ध्यान नाल, अहमद मुज्तबा मुहम्मद मुस्तफा नू मानने वालों, सा नबी दुनिया दे अंदर देख मेरे नबी दी बेटी खामोश है। खामोशी सकूत रज़ामंदी दी लामत है। बेटो बेटियों कहते हो इफ यू डोंट माइंड डोंट टच मी लाइफ। पापा तुम कौन होते मेरी जिंदगी में इंटरफेयर करने वाले? तुम कौन होते? हमने अपने जीवन साथी का फैसला कर लिया है। सुनो मेरे बच्चों, जो लड़की जो लड़का सफेद चमड़ी देख के माँ बाप नू छोड़ सकता है, जड़ी लड़की तेरा रंग ते तेरा कद तेरा स्टाइल ते तेरे रंग दे नैन नक्श तेरे मुंह दे नैन नक्श वेख के माँ बाप दी पगड़ी रोल सकती है। ओ कल तेरी चाचे दा मुंडा सोना वेख के तेरे ताए दा मुंडा सोना वेख के तेरी भी इज्जत रोल सकती है। हुस्न को मेयार मत बनाओ, सैयदा फातिमा रोल मॉडल है। कोई दी नहीं मुहम्मद दी दी वर्गी। उच्ची कहो सुभान अल्लाह। कोई दी नहीं मुहम्मद दी दी वर्गी। बेशक फातिमा किसे दा ना होवे, जम्मी पली जड़ी गैरत दे पर्दियां विच। उच्ची कहो सुभान अल्लाह। जम्मी पली जड़ी गैरत दे पर्दियां विच, जिदे सर ते गैरत दी छां होवे, मदनी हैदर करार दी होवे बीवी ते हसन हुसैन दी मां होवे। उच्ची कहो सुभान अल्लाह। हेवे ते नहीं जानदा ज़माना हुसैन नू बड़ियां शाना वालाए ना ना हुसैन दा बड़ियां शाना वालाए ना ना हुसैन दा। बड़े बड़े हसीन जाबाजी यूसुफ किते होणगे रब्बे जुल जलाल पैदा वो अपनी कैम मिसाल कर गए। इदी होनी नहीं कोई मिसाल पैदा। मदनी मावा भी होणगियां घर घर हुंदे रहणगे घर घर बाल पैदा, मगर फातिमा जई होनी नहीं मां विच दुनिया। हुसैन जै नहीं होने लाल पैदा। आज कितनी बड़ी गल है। ये मेरा चान इको बार ही फड़ा दे, हाँ पार लगेगा मेरा चान नहीं। ताया सुलेमान ने तेरे ते फतवा ला देना क्योंकि बड़े कौड़े मौलवी सुनता है। अल्लाह जानदा रहा गल बड़ी वड्डी ईमान कादा होवे अल्लाह राजी होवे। बड़ी वड्डी गल समझाउणी। साडा ताया सुलेमान है ना, ये 5-10 मौलवियों तो पारा है।
ارے سبحان اللہ، تو تائے کو مار کھائیں گا۔ اللہ جاندہ گل بڑی وڈی اینے بیٹھے جے میرے بچوں، میرے نبی نے فرمایا بازار جانا ہے تے نظر نیچی رکھنی، بولو نظر نیچے رکھنی، تے ایتھے رکشے چ ویندے ویندے جا ٹرک چ واج دے، پھر ماواں دی میرا پت شہید ہو گیا، شہید نہیں ہویا، چمک چھلو ویندا شہید۔ ہاں جی سچی گل، او ایداں ہی ہے نا، اچھی بولو ایداں ہی ہے، تو یہ جم مکہ نہیں تو کہنا ایداں ہی ہے۔ توجہ نہ انج کریا کرو میرے بچوں، کوئی دین اسلام نو دیکھو، کوئی اسلام دے کردار نو دیکھو۔ ہاں مصطفیٰ دی بیٹی نے کہا بابا جتے تسی راضی اتھے میں راضی، خاموشی اختیار کی تھی، اور سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ نے دسیا ہے، اللہ جاندہ بی بی پاک نے دسیا ذرا لفظ سننے والا ہے، واہ سیدہ تیری عظمت تو قربان جاواں میرے دوست میاں فیصل صاحب دیگر دوست احباب کہ آ منظر ہوئے گا، ذرا لفظ سننے والا بڑا درد والا لمر تیرے سامنے رکھن لگائے نے بیٹھے نے ذرا تیار نہیں۔ اللہ جاندہ بے جو تکانے دے اندر ہوئے تے اوہ دے وے بیچارہ کتھوں دے وے او تینو لال محمد تے کولے ویچن والا۔ جو ہٹی چوے بندے نو اوہی ملدا سودا، اچھی بولو جو ہٹی چوے سودا او ملدا ہے، تے جے دکان بندہ کولے والی تے جائے تے ہاتھ کالے۔ ہاں توجہ، جو ہٹی چ سودا ہے بیٹا توجہ میرے ال میرا چان میری مان کوتا کٹنگ نہ کر، نہ کر مینوں ستا نہ میرا چان، میں ویلا میرے تے بیت واری